بابا میں سونے حضور السلام علیکم. رمضان کوئن کرائی کھڑے نا فرمان او آکھا یہ جنیٹ او ملک رمضان فون کرو کتے جاتا مضبوط ہے آقا دیا سلطانہ اللہ محمد کی کامل توفیق نصیب آمین. وعدہ اللہ شریک کی ذات پاک ناچیز حقیق اور تقصیر دے دل دماغ زبان نگاہ کو اللہ غلطی خطا تو معاف اللہ کریم کی ذات پاک اسا سارے ان شرائع ساتھ کر عطا سیکھا در علماء کرام اساتذہ اعظام اپنی نشستان دے تشریف فرمائے چند دیر بس اللہ کو شہدہ موقع نصیب کیدہ بھی اللہ کریم کی ذات پاک اساں سارے آقا کریم کی سیرت سرکار دے فرامین آقا دے سنتانا محبت کی کامل توفیق نصیب اللہ کریم کی ذات پاک اپنے محبوب صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دی ذات پاک نے غلامی دا خلادہ جنہ لوگاں نے گلے بچ پاتے اور جنہ میرے سائیں دا کلمہ پڑھے اور جڑے لوگ اپنی زبان دنال ایو کچھ آدھیں نا کہ اسا صاحب ایمان ہے اسا ایمان والے ہیں اسا آقا دا کلمہ پڑھ دیں اسا کلمہ گو ہیں اسا سائیں دے غلام ہیں اللہ کریم کی ذات پاک نے فرمایا کہ محبوب بلکہ سارے آنکھاں والے آدھے بیٹھے ہیں سارے بولن والے بولندے بیٹھے ہیں پر سارے اپنی اپنی زبان دے نال اعلان کرن والے اعلان کریں دے بیٹھے ہیں مگر محبوب حال ہی نہ دیا زبانہ دوتے یقین ہی نہ کرائے بھروسہ ہی نہ کرائے حال ہی نہ دے سامنے اے نہ کہے اگر تساں آکھ دیتے ایمان والے کہ کیا اللہ ہی پسند کر گی دے تو ایمان اللہ دیا دے پاک نے فرمایا وال میں خدا ہی نہ دے سامنے چاند لوگاں دی مثال لینا انہاں کو آکھو اگر تساں ایویں میں کو منے دے وے توال توڑا ایمان میں منے اللہ سیاں وال وہ کیسے لوگ ہیں کتنے پیارے لوگ ہیں کہ جڑے او ایمان والے ہیں کہ جنہ دے ایمانہ دیا مثالہ اللہ کریم دی ذات پاک نے آپ لیتی ہیں خالق دی ذات پاک نے اپنے مقدس کلام قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا بے مثل ما آمانتم بہی فاقا دیتا دو اگر تسا صاحب ایمان بڑھنا چاہتے ہوئے نا تو میں خدا دی ذات پاک دا حکم ہے کہ تسا میرے یار کو ایویں منو جیویں صدیق منو میرے محبوب دا کلمہ ایویں پڑھو جیویں صدیق اکبر کلمہ پڑھے تسا میرے یار دا کلمہ ایویں پڑھو جیویں عمر بن خطاب پڑھے تسا میرے یار کو ایویں منو جیویں عثمان غنی منے ایک جملہ دیندہ پیاں کہ بڑا سارا جملہ ہے فرمائی میں منو جی میں مولا علی تو اللہ کریم دی ذات پاک نے اپنے مقدس کلام قرآن مجید فرقانی حمید کے اندر صاحب ایمان لوگاں دے سامنے نا انہاں لوگاں دی ایمانہ دیا مثالہ دیتی ہیں کہ جنہ دا ایمان اللہ بھی پسند کرے دے اور رسول اللہ بھی پسند کرے اور جڑا ایمان ہے نا وہ کیسا پیارا ایمان ہے وہ کائنات کے اندر سب تو اعلیٰ ایمان اگر خدا دی نگاہ قدرت کے اندر کوئی پسند ہے نا اللہ کو وہ میرے محمد صحابہ اور دیکھو نا صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین آخر وہ بھی تا نبی دا کلمہ پڑھ دیا نا آخر انہوں نے کیڑے انداز آقا دیت پاک دا کلمہ پڑھے تھی کہ اگر اللہ کریم دیت پاک نے انہوں دا ایمان مثال دے طور دوتے پیش کی تھے ان اے بات وضاحتہ لیے اے بات تفصیلہ لیے اور ای بات تھی تھوڑی نہیں اساں ہمیشہ واسطے وضاحت کریں دے ودیں تھے آج بھی تواری سماعتہ دے حوالے کر دے ماں حضرت سیدی آقا کریم کی پاک بارگاہ دے اندر جتنے بھی صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین دی ذات مبارکہ نے کلمہ پڑھے اور تارے میرے مصطفیٰ کریم دیات پاک دی غلامی دا پٹا گالے سے پاتے نا کئی سرکار دا موجزہ دیکھے
تے ول کلمہ پڑھے کئی چاندر ترکتا ڈیٹھے ول کلمہ پڑھے کئی سورج لہتے واپس مڑدا ڈیٹھے ول کلمہ پڑھے کئی ہاتھی چو پانی نکلدا ڈیٹھے ول کلمہ پڑھے کئی کھوئی چو پانی اتا آندہ ڈیٹھے ول کلمہ پڑھے کئی ہرنی کو چھوڑ دے واپس بالا سمیت آندہ ڈیٹھے ول کلمہ پڑھے صدیق اکبر واحد نبی دا صحابی وے جائے آقا دا موجزہ لے کے کلمہ نہیں پڑھا نبی دے علم غیب کو مننے تے والمحمد دا کلمہ پڑھا آپ نے کیویں کلمہ پڑھے ایدی بات ایدی تفسیر ایدی وضاحت میں اپنی طرف کہنی دینا بیٹا کہ آج ہی اللہ نے قرآن ہے اور اللہ کے حضرت پاک کرام مجید ہے کیا ارشاد فرمایا فرمایا الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون ان کا ترجمہ سنو الذین او لوگ یؤمنون ہن ادا ایک جٹالا مانا تھیندے ایک مولوی والا مانا تھیندے جڑا جٹالا مانا تھیندے ہوئی تو کو سنے نا تے جڑا مولوی والا مانا ہے وہ تو کو سنے نا ول دوویں مانے سنا دے ول تواڈے کول فیصلہ کروے سا چاس جٹالے مانے چے یا محمد دے غلام والے مانے چے ہن جٹالا مانا کیا ہے الذین یؤمنون او لوگ جڑے ایمان گھن ہے ہن اے جٹالا مانا ہن علماء مانا کیا ہے یؤمنون او لوگ جڑے ایمان گھن این اور ایمان گھن آسن اللہ سیاں وہ جڑے ایمان گھن آسن او کیسے لوگ ہو سن اللہ دیا تے پاک نے فرمایا محبوب اے انہاں لوگاں دے منہ دے تے میں خدا دیا تے پاک کھلا پیا بدھے نا جڑے تے کو نہیں منے اے محبوب تیرے انہاں دشمنہ دے منہ دے تے میں خدا دیا تے پاک چوپ والا کھلا پیا بدھے نا قیامت تو نہیں کوئی توڑے تے اعتراض نہ کر سکے اے لوگو تو ستا ہونا دے بیٹے وے بس یہ ان کلمہ پڑھنا لے پڑھے بار گنسن ول نبی چلے ویسن ول کلمہ پڑھنا لے مک ویسن آخر کب تک نبی دا کلمہ چلسی کب تک شریعت چلسی کب تک قرآن چلسی کب تک صحابہ چلسن کب تک اہل بیت چلسن کب تک نبی دے غلام چلسن اللہ دیا تے باغ نے فرمایا پلیتا ہوں تساں کیا سمجھے میرے یار دے بعد میرے محمد دا دین ہی ختم دی ویسی میرے یار دے غلام ہی ختم دی ویسن اے محبوب قیامت تونی ہن توارے بعد بیا کوئی نبی کہنی تے قیامت تونی بیا کہیں دا کلمہ کہنی پڑھی جنا قیامت تک نبوتی تواری چلنی ہے تے قیامت تک کلمہ ہی تواری سبحان اللہ تو ہن اے اللہ کریم تے پاک نے واضح طور تے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا یؤمنون او لوگ جڑے ایمان گھن این اور ایمان گھن آسن ہن جڑے ایمان گھن این او کون لوگن اور جڑے گھن آسن او کون لوگن ہن ایندے تے چھوٹی جہی مثال دیواں چاوا لگا ٹر پواں اے جڑے آدھے بیٹھے نا ایمان گھن این اے ہن حال والے اور ایمان گھن آسن اے ہن استقبال تے مستقبل والے زمانے ہوندے ترائے ایک ہوندے حال بیا ہوندے ماضی بیا ہوندے مستقبل جڑا ماضی ہوندے او ہوندے گزرا ہویا جڑا ہوندے حال او ہوندے گزردا ہویا جڑا ہوندے استقبال او ہوندے اگو وقت آون والا اللہ نے فرمایا محبوب جڑا وقت گزر چکے اوہی تہاڈا آئی جڑا وقت گزردا میں نا سبحان اللہ سبحان اللہ جڑے ہوٹ پھرکیں دے بیٹھے ہوئے تو سن ٹھیک ہے جڑے سیر ہلیں دے بیٹھے ہوئے تو سن ٹھیک ہی ہوئے جڑے پوئیوں کہیں ہوئے ہل دے بیٹھے ہوئے یا ہلے بدے ہوئے ہیں یا توڑا مولوی دماغ چاٹ کی تھی بدے ہوئے تو یہ میں گال تو کو حلوے سہیں صحیح چلوے سہیں صحیح منٹ رہ گئے باقی 40 انہا 40 منٹ تو سامنے کو توجہ لیتی رکھا ہے میں توڑی توجہ دے بدلے تو کو قرآن ہی لیتی رکھا محمد دا فرمان ہی لیتی رکھا بھائی میرے ہاں نال ہاں ملاونی ہے میری آنکھ چاک ملاونی ہے میرے ہوٹھ نال ہوٹھ ملاونے میرے ہاں نال ہاں ملاونے تو سب میرے سامنے بیٹا راونے تاکہ تو کو سنانے چاہسا ویسا کو سنا مانے چاہسا تاکہ سارے کو پتہ لگ ونجے جڑے آئے بیٹے نا ایک گونگلوں تو مٹی لہاون نہیں آئے بیٹے محمد دی غلامی دا حق ادا کرنے واسطے ہن حکم وال کی بات تے غور کرو چاہ جڑا ماضی ہوندے او ہوندے گزرا ہویا جڑا حال ہے او ہوندے گزردا ہویا جڑا استقبال ہے او اگو آندے گزرن آلا اللہ نے فرمایا محبوب جیڑے گزر گئے اوہی تواڈے ہیں ہائے جیڑے ہن اے وی تاڈے
جڑے اگاں قیامت تونی آسن سبحان اللہ چلو ہن کی گل دے ول وقت ویبرا کڈو چا صحابہ کرام رضوان اللہ تعالی مجمعین دی ذات مبارکہ نبی سی ذات پاک دے زمانے وچ ہن او نبی دا کلمہ پڑھ دے ہن ہن اساں اے بیٹے نبی دی ذات پاک اگو استقبال دے زمانے وچ یعنی نبی دی ذات پاک جڑے اون ویلے موجود ہن ہن آقا کریم ذات پاک دے جڑا اے وقت اگو آندا پے سائیں تے ساڈے تک جڑا فاصلہ ہے نا کو 1400 سال دا ہے اساں سائیں کولو بعد چاہے بیٹے 1400 سال دے بعد اللہ نے جڑے آج کلمہ بیٹے پڑھ دے نا ساڈے محمد کو اون ویلے خبر دے چھوڑی ہے اللہ نے فرمایا محبوب اے جڑے سال بعد آسن اوہی تواڈے جڑے 5 سال بعد آسن اوہی تواڈے جڑے 100 سال بعد آسن اوہی تواڈے جڑے 1000 سال بعد آسن اوہی تواڈے جڑے 1200 سال بعد آسن اوہی تواڈے ہن اساں اے بیٹے 1400 سال دے وقت تے جڑے 1400 سال دے بعد آئے بیٹے اساں تے صحیح دا کلمہ بیٹے پڑھ دے اساں صحیح نال ٹھر دے بیٹے ہیں محمد دا کلمہ پڑھ دے بیٹے اساں اپنے آپ کو خوش نصیب نہ ہو کائنات اللہ کریم ذات پاک نے سب سکھاں دے گھر پیدا نہیں کیتا ہندوؤں دے گھر پیدا نہیں کیتا پادریاں دے گھر پیدا نہیں کیتا عیسائیاں دے گھر پیدا نہیں کیتا مرتداں دے گھر پیدا نہیں کیتا یہودیاں دے گھر پیدا نہیں کیتا نصرانیاں دے گھر پیدا نہیں کیتا مجوسیاں دے گھر پیدا نہیں کیتا اپنے دل والے مفتی کولو پوچھتے دساؤ چا ساکو اگر اللہ پیدا کیتے ساڈے ڈاڈ کے مسلمان ہیں ساڈے نان کے مسلمان نان کے اللہ سے محمد دے غلام دیتے ہیں ساکو ڈاڈ کے اللہ سے مصطفیٰ دے غلام دیتے ہیں آج بھی اگر آسان ٹھر دے بیٹھے ہیں اپنے نبی نالی ٹھر دے ہیں تے اپنے رب دی ذات نالی ٹھر دے بیٹھے ہیں چلو ہن یہ بات ہی پتہ چل گیا کہ اللہ کریم ذات پاک سارے نبی دی ذات پاک اچھا ہندے وچ ایک بڑی ساری خبر ہی ہے اور بڑی ساری خبر کیا ہے این آیات پاک دے جز وچ الذین یؤمنون بالغیب دی جز مبارک دے اندر بڑی ساری خبر ہے اللہ فرماوے لوگو متن تو سا گئے بیا کوئی نبی آسی بھی تبیا کوئی نبی آسی آؤ میں خدا اے بھی تمہارے سامنے وضاحت کر چھوڑا قیامت تونی ہن بیا نبی کہنا سی اگر نبوت مکی ہے تو آمنا سبحان اللہ نبوت دا دروازہ ہے ایک دفعہ والا نبوت دا دروازہ ہے اچھا مطلب یا کہ چاہ احمد رضا تو سنتا ہوں آیت پاکی جو ایک گالی ظاہر کی تھی بیٹے ہمیں بھئی آیت پاک پڑھوا چانا سارا ہاں ٹھار بنیا چلو بھئی آیت پاک چا پڑھ دیں اللہ دیت پاک میں ما کانا محمدun ابا احدیم من رجالکم ولیکن رسول اللہ وخاتم النبیین سبحان اللہ وخاتم النبیین جے سارے بندے کو کہیں نہیں میں آدھا کہ میں تو کو ایک دفعہ وال پک میں نہ چاہ ما کانا محمدun ابا احدیم من رجالکم اللہ جی میں تو کو میں تقریر بیٹا سنے نا جی میں کلاس جو استاد بالا کو سبق لکھے یہ بھی سوکھی تقریر کوئی کہیں نہیں کرے نا مولوی اللہ دی کہنا نا مہانگے تھے ودن ہون مولوی مل دے ہی نہیں کہ پتہ نہیں 2 سالہ بعد پتے سارے جنازے پڑھے تھی کون اللہ دی یہ پتہ کہیں مہینے بعد سارا جنازہ کون پڑھی تھی جنہیں مولویوں دے بھاگ کرتے لائی بدی وے اللہ دی کہتا میں تو یاری مولویوں چھوڑ گئے نا لابو تاکہ ساری دنیا ہی چنگی تھی بنے ساری آخرت ہی چنگی تھی آقانا محمدن ابا احدیم من رجالکم ولیکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما اللہ کریم دی ذات پاک نے فرمایا لوگو میں نبوت دی جڑی مہر لائیے نا وہ آمنا دینا سبحان اللہ سارے نبی دے بعد بھی کوئی نبی کہے ایک والا کو سارے نبی دے بعد بھی کوئی نبی کہے اللہ دی قسم جڑے نبی ہوندے نا سونے ہوندے کیونکہ سونہاپ مک گیا ہی نبی دے کیا بات اللہ فرمایا بھی کوئی سونا ہووے در کیا بات نبوت دیواں جلے کوئی سونا کہے نہیں بھی اول کوئی نبی کہے نہیں میں رب دی ذات پاک نے حسن دی جڑی انتہا کی تھی ہے نا وہ آمنا کیا بات سارے نبی سے کتنے سونے ہیں یہ جو ایک گار سنو چاہ سارے میرے مصطفیٰ کریم دی ذات پاک آپ جلے پہاڑاں دے دامن وچ کھڑے نا آپ سی جلے بازار وچ ٹرے نا نبی سی جلے گلیاں وچ ٹرے نا آقا دی ذات پاک جلے کئی کو تبلیغ کرن ونے نا لوگ بڑے بڑے آقا دا چہرہ تاکتے نا گالی وسر ویندے ہیں بھول ویندے ہیں انہاں کو کئی گال یاد کہنا رہندی ہے ول دل وچ صرف ایو کچھ آدے ہیں اللہ کرے اکھ ساری ہوے تے چہرہ آمنا دے نال دا اچھا جائیں
ڈٹھے نا انہاں وال کمال ڈٹھے تے وال انہاں پتہ ہے کیویں آکے کئی ایو کو چاہ کے زبان تاں بودر دہاں جائے گی سمائے محمد بود دل پذیر حبیب خدا اشرف انبیاء کہ عرش مجیدش بود متقا سوار جہانگیر یکراں براد سبحان اللہ سوار جہانگیر یکراں براد کہ بو گزشت از کسر نیلی رواق تے جائے اپنی آنکھ نال ڈٹھے دا بل انہاں بیتراں چا آکے وکہ من تو شدم تو من شدی من تن شدم تو جان شدی تا کس نہ گوید بعد ازی من دیگرم تو دیگری تے جائے اپنی زبان نال آکھ تے آقا دیا تے باقو ڈٹھے نا بل انہاں بیتراں چا آکے انہاں آکے اس صورت نو میں اس صورت نو میں جانا کھاں کہ جانے جہانا کھاں اللہ اکبر ہی لفظ بڑی چاہ سے استاد جی ہی لفظ بڑی چاہ سے پتہ کی میں اس صورت سبحان اللہ جیڑا ہوندے نا دور آدھے اس جیڑا ہوندے نیڑے آدھن اس جیڑا بندہ نہ دیکھے دور ہوئے تے اوڈھر ہوئے آدھن او تے جیڑی چیز نیڑے ہوئے تے وال آنکھ نال دیدہ بیٹھا ہوئے آدھے ایہا اے اللہ دی قسم کو اردو ہے چاہدن اس اللہ دے پاک ولی حضور سیدنا تاجدار گھولڑا پیر میری سرکار آنکھ نال دے دے بیٹھے ہیں تے وال آدھے بیٹھے ہیں اس صورت نو میں جان آکھاں کے جانے جہان آکھاں سچ آکھاں تے رب دی شان آکھاں جس شان تو شانہ سب بنیاں وہ چند بدر شاہ شانی ہے مت چمک دی لاٹ نورانی ہے کلی سلف تے اک مستانی ہے مخبور اکھی ہیں مد بھریاں اس صورت نو میں جان آکھاں جان آکھاں کے جانے جہان آکھاں سچ آکھاں تے رب دی شان آکھاں جس شان تو شانہ سب بنیاں اج سکھ متران دی ودھیری ہے کہ وہ دلڑی اداس گھنیری ہے لوں بچ شوق چنگیری ہے اج نینوں نے لویاں کیوں جھڑیاں اگلا جملہ بڑا کمال علیہ آپ نے فرمایا سبحان اللہ ما اجمل کا ما اکمل کا ما احسن کا کتھے مہر علی سبحان اللہ کتھے تیری سنا گستاخ کی سبحان اللہ سبحان سبحان اللہ خواجہ غلام فرید سرکار دول کمال چکر خواجہ صاحبران فرمینن توڑے دھکڑے دھوڑے کھاندڑی ہاں تیرے نام تو مفت بھی کھاندڑی اللہ اکبر اس سرائکی کمال ہوئے ایک کھٹی ٹیٹ سرائکی ہوئے او سرائکی ہوئے جڑی اصل سرائکی بولی میں دیئے آپ نے فرمایا توڑے دھکڑے دھوڑے کھاندڑی ہاں تیرے نام تو مفت بھی کھاندڑی ہاں تیرے باندیاں دی میں باندڑی ہاں تیرے دردے کتیاں تے جلے جائے جوان وال دیکھ تے نبی دے کول بہتے لکھے دا وَقِ وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ جائے پہلی دول لکھی ہے وہ حسان بن ثابتہ دن اے حسان او جوانے جڑا میرے محمد دی دربار دا نات سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تو ہن پتہ چل گیا اللہ کریم دی ذات پاک کلام مجید کیا ارشاد فرمایا آپ نے فرمایا محبوب تو اللہ دے آخری نبی تے نبی کون ہوندے جڑے سب تو سونے ہوندے اللہ دی ذات پاک نے سارا سونہاپ کو ختم چکیتے میرے محمد تے سارا سونہاپ اللہ جمع چکیتے آمنہ دے لالے فرمایا محبوب تارے بعد ہن بیا کوئی سونہ کہے نہیں تو امت تھونی ہن تارے بعد بیا کوئی نبی کہے پتہ چل گیا نبی دی پہلی گالی چوے گال ہوندی وے نبی سونا ڈاڈا ہوندے وے پتہ چل گیا جڑا سونا ہو سی نبی اوہ ہو سی تے جے دی اکھ ہی نہ ہوے ہائے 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 چلے گئے بیجا دے چلے گئے میں تو مدینے وال گھنتے جلسہ میں رلے جلسہ ہے وہ جے دی پویوں اکھ ہی نہ ہوے او کیا ہوندے کانا تے کان میری خیال دے عیب نہیں ہوندا تے جڑا عیب والا ہوندے نا او نبی کہہ نہیں ہوندا جڑا نبی ہوندے عیباں تو پاک ہائے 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 ٹھیک ہے نا بھائی جڑا نبی ہوندے نا او عیباں تو پاک ہوندے ایک والا کو عیباں تو پاک اچھا میں چلو اے تے میں نبی دے بارے آ بیٹا اللہ دی قسم ہے جڑا جنت وچ ویسی دا او عیباں تو پاک اچھا جڑا جنت وچ ونجے او تا عیب تو پاک ہوے جڑا جنت ونڈے
ہائے ہائے جڑا جنت بنیں دے بیٹے ہو سن تے تقسیم کریں دے بیٹے ہو سن تے جنتاں بنیں دے بیٹے ہو سن دساؤ تا صحیح میرا محمد کیڑا سونا ہو سی سنیاں تک مبارک ہوئے نہ کانا نبی بن سکدے وے نہ لولہا تے لنگڑا نبی بن سکدے وے جے کو گوڑ دا ہی پتہ نہ ہوئے تے وٹوانی دا ہی پتہ نہ ہوئے اوہی نبی نہیں وے بن سکدا جے کو حلال حرام دا پتہ ہوندے تے خبراں دے دے رب دا نبی نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ خلافت، نعرہ حیدری۔ کیونکہ نبی اور نبی کو اللہ کریم ذات پاک نے سارے نبی دی ذات پاک جو تے نبوت دا خاتمہ کر اچھا ایک بھئی بات یاد کرنا جا سارے نبی دے بارے اساں بندے صرف کہنیاں دے بیٹے نبی آخری نبی ہے اللہ دی قسم مطالعہ کرو جانور بھی من گن محمد اللہ دے آخری نبی سبحان اللہ۔ یہ مانچ کیا ہے جانور گام کیا ہے جانور ڈاچی کیا ہے جانور ڈاچی ایسا سرائکے جاتے ہیں تو سن کیا دے شہر آلے ہاں اوٹ چلو شکر ہے سرائکی علی بولی بول کی دی اگر تو نہ بولو آدھا ہاں بل جڑے میں مسال چھلا ہاں وہ تو آپ ہو ہاں بھئی آمرزا آدھا ٹھیک بیٹھے ہیں اوٹ الف اونٹ ایک دو والا کو الف اونٹ ایسا سرائکی جاتے ہیں ڈاچی آتے ہیں مادی کو اوٹ آتے ہیں نرکوں یہ جڑا اوٹ ہے یہ بھی جانور جڑی گاں یہ بھی جانور جڑا منچ یہ بھی جانور بھیڑ بکری یہ بھی جانور یہ جڑا کھوتا ہے یہ جانور جڑا خچور ہے یہ بھی جانور اللہ دی قسم ڈاچی اوٹ بھیڑ بکری سبحان اللہ اللہ دی مخلوق ہی وے خدا دی قسم خچوری من گے محمد اللہ دا آخری نبی سبحان اللہ ٹھیک ہے نا بھائی ہون میں تو کوئی دی وضاحت دینا چاہ ولی میں اگر ٹور کو نہ مطلع کہ کوئی آمد رضا تو سوال ای میں تلی واٹنی گال بیٹے کریں دے آوے ایک آکے ریکارڈ نہ لگا لے آئے بدن یہ ریکارڈنگ ہوتے چڑھ گئی وال سارے مولوی میرے بہار کھاری پا لے سن آکسن وقت ساتھ صحیح وقت تو جٹیں بیتران تقریر کرنے ویڈیو بیتران تقریر کرنے والی اتھا بیتران تقریر بیٹا کرنے اساں جڑن دے ویڈیو بنن لگیں والا اساں ذری آپ ہی ہوں ذری محتاط تھی گئے ہیں اللہ دی قسم جو میں ساڑیاں ویڈیو پڑھ دیا ودین نا اساں 10 روپے کی نے پھدیج میں نے تو سہیں جڑی بھیڑی کو حق نہیں ویڈے دے نا تو صحیح دری بندش دے بان ونجو اللہ دی قسم ہے جی اگر زمین دا ٹوٹا دے بانگا تھی گیا تو بھیڑ کو حق نہ دیتا دا کوئی تواری ویڈیو بنا دے ہوتے چاڑی تو پھکا رانا توڑا ہی کھا نہ ساڑا را دی نہ توڑا را دی مودے کو لو بہتر ہے کہ آج اساں قبر کوئی سونا بناؤں بیٹے نبی کوئی رازو کروں بیٹے تاکہ ساری قبری بن دیا وے مدینے والا راضی تھی سبحان اللہ۔ ٹھیک ہے ہن خچر دے بارے ایک گل سنو نبی صحیح دی ذات پاک ویندے پین تبوک دے میدان دی کدے تبوک سارے بولو تبوک یہ تبوک کتا ہے یہ مکہ پاک دے اندر جڑے آج اتھو والی حکومت ہے نواں ایک شہر بنے دے پین تبوک والے پاسے تے تبوک والے پاسے یہ تبوک دا میدان ہے جتھاں غزوہ تھا جتھاں جنگ تھا جتھاں نبی صحیح دی ذات پاک یہود و ہنود کو قتل کیتا اور آقا کریم علیہ الصلوۃ والسلام دی ذات پاک نے انہاں کو واصل جہنم کیتا حتیٰ کہ تبوک دے میدان دے تے نبی دی ذات پاک دے ایک بڑا حملہ کرن دی کوشش کیتی گئی ہے اگر سیرت مطالعہ کروں نا یہ تبوک دا جڑا میدان ہے ہی نال پر جڑا بارڈر لگ دے یہ اسرائیل دا لگ دے ہی وجہ واسطے یہود و ہنود ہوں جگہ دے زیادہ پاتے ویندن اور انہاں دا تعلق انہاں دا رجحان ہی پاسے زیادہ ہے اور انہاں دی اول کوشش یہ ہو جے کہ کئی طریقے نال اساں مسلماناں تے قبضہ کر گنوں مکہ پاک تے قبضہ کر گنوں مدینہ پاک تے قبضہ کر گنوں مگر ایک بات سنیوں تک مبارک ہوئے اللہ کریم ذات پاک نے فرمایا جڑا حرم دا این دے تے میں خدا دی ذات پاک کداں کافراں کو ورنا نہیں دیونا اللہ دی وجہ کیا ہے فرمایا حدود حرم دے وچ میں رب دی ذات پاک نے سارے فرشتیاں کو مقرر کرتے کھڑا دیتے جڑے غیراں کو میرے گھر وچ کہنا بڑھن دے سن این حرم وچ جیڑا ہی بڑسی بے ایمان نہ بڑسی بلکہ محمد دا غلام سبحان اللہ۔ حرم پاک دا جڑا حرم ہے نا اندے تے کافر داخل نہیں تھی سکتا ہندو داخل نہیں تھی سکتا پادری داخل نہیں تھی سکتا عیسائی داخل نہیں تھی سکتا یہودی داخل نہیں تھی سکتا اندے وچ حرم دی حدود وچ اوہ ورسی جڑا نبی دا غلام ہو سی تے صاحب ایمان
ایمان سبحان اللہ یہ اج بھی اللہ کریم دی ذات پاک نے فرشتیاں دے تا پارا مقرر کر چھوڑے ہن آقا کریم دی ذات پاک نے تبوک دے میدان دی طرف ویندے پیا تبوک دے میدان وچ نا اجا پہنچے کہنا تے رستے دے اندر نا ایک جنگلی لگدی ہے جنگلی دے وچ جانور رہندے جتنا جنگل ہوندے تا جانور بے سارے رہندے تو بل او جنگلی دے وچوں نبی سی دی ذات پاک گزر گئے آقا دی ذات پاک جے گزرے تے نبی سی دی ذات پاک دے پیچھے نا ایک خچر ایو جنا خچر دا ذکر کرے نا پیا یہ بھی نبی سی دے پیچھے ٹور پیا اے جے ٹورا نا اے ودا دا ہی بھجدا مگر ددڑ کنا پٹی ودائی کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے توجہ کرائے نہ گالی دے جڑے حدیث دے لفظ نہ میں تو کوے دے سا تے تہاڈی توجہ کروے سا ہن جانور ودا ہوے تے میرے خیال دے جڑے ویندا پیا ہوندے تے میرے خیال دے او ددڑ پٹی وداوندے گرد غبار ہوندی ہے بھائی دھوڑ پٹی وداوندے مگر خچر بھاوے آقا دی ذات پاک دے کول ویندا پیا ہے نا پر گرد غبار کہنا ددڑ کہنا شارح حدیث ہندو تے گال لکھ دے آپ فرمائے بھائی جانورا تو جلے ویندہ ہی نبی سے کل پیا میں دے ویندہ ہی تیز تیز پیا میں بجدہ میں نامے دودڑ کیوں کہنا پٹی میں نامے وہاں کہہ سکتے میں جانور خچر ضرور آؤں پر میں کو نبی دی دربار دا ادب ہے کیا بات ہے اللہ اکبر ہون جانور نبی سے کلو بنیے کیا بات ان کو ادب دا پتہ ہوئے تے مسلمان نبی دی دربار اچ بنیے تے اگر او کو ادب دا پتہ نہ ہویا والتا بازی جانور گھن ویسی دا اون دے کولو بہتر ہے اللہ کریم دی ذات پاک نے جڑا شریعت دا حکم لائے نا وہ جانوراں تے نہیں لایا جڑا قرآن تے نبی دا فرمان ہے وہ انساناں واسطے ہے تے محمد دے غلام نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حیدری وسلم دی ذات پاک دی خدمت توڑ پہنچا نا صحابہ کرام نے عرض کیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک جانور آ گئے آقا دی ذات پاک نے فرمائی جانور کو میں محمد دے قریب کرو بالکل توجہ نال سنا وہ جڑے سرکار دے قریب آیا نا تے نبی صلی اللہ علیہ پاک نے اون دے کول پوچھا آپ نے فرمایا تو میرے کول کیویں ہے انہیں سائیں دی خدمت تے چار کیتا سونا ساکھ کو اپنی سواری بناؤ جا سبحان اللہ کیا چلو میں بھائی زبانے جا کر نبی صلی اللہ پاک دی خدمت جا کر میں تیری سواری بننا کیا بات سبحان نبی صلی اللہ پاک نے فرمایا پہلے تو کے دے قبضے چاہیں کیا بات ہے آدھے میں یہودی دے قبضے چاہیں سرکار فرمایا وال تو میرے کول کیویں ہے ہر کہندے سونا اساں ہاسے اپنی نسل وچ 70 خچر کیا بات ہے 69 دے اوتے نبی سوار تھے میں بچ گیا اپنی نسل چوں آخری میں اپنی نسل چوں آخریاں تسا نبیاں چوں آخری سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میں اپنی نسل چوں آخریاں کیا بات ہے تساں نبیاں وچوں آخری ہوئے میں تہاڈی خدمت چار کرنا جویں ساڈیاں نسلاں دے اوتے سارے نبی سوار تھے نا ایویں میں چاہنا ایڈو میں جو آخری بچہ ودانا میری کانڈ تے سوار تساں کیا بات ہے آخری نبی تھی وہ ہن اگو میرے سائیں دی ذات پاک نے فرمایا ول تو چپ کر دے جو یہودی کول ودانا نام ہے ول وہ تیرے اوتے چڑھدا کہنا ہے اگو خچر دی بولی سنائے حدیث رسول دے الفاظ ہیں آقا سی دی خدمت چار کہنے سونا میں بھاویں جانور ہم پر میں ساری زندگی ریا ہوں دے قبضے چاں پر میں ہوں کو اپنے ہوتے چڑھن کہیں نہیں دیتا آقا دی تے پاک نے فرمایا والو تیرے کو کچھ نہ دھائی ایمیں جلدی نال نبی سے دے قدمیں جو کھڑا ہے نا کہ اپنے جسم کو جو حل ہے اتے سرے کے جدن پاتی ودائی ترپڑی وہ ترپڑی جڑی پاتی ودائی ڈٹی جو صحیح نہ دے ہوندی کانڈ دے ہوتے زخمن وہ کھلے کھا کھا دے سوٹیاں کھا کھا دے نا چھلوائی ودائی خون کڑھوائی ودائی پر نبی دی غیرت دل سے رکھی ودائی آقا کریم دی ذات پاک میں زخم کی ہے اور صحیح دی الفاظ سنائے آقا صحیح دی خدمت جا کر سونا میں مارا کھا دیا پر تارے دشمنہ کو میں اپنی کانڈ تے چڑھن کہنی دیتا ابو صحیح دی پاک بارگاہ وچ عرض کہندے سونا پتہ میں کو کیوں نہیں چڑھنے دیتا صحیح فرمایا ڈاس عرض کہندے سونا جلے میرے تے چڑھدا آئی نا تے ولی یائی میں چڑھ دئی میں لات ولادی میں باندھ آئی سرے کے جاگا جا تو قبول کرا جا میں ٹوٹنی مرے نا میں کو تلے ساڑ کہتے نا موں دی لتاں ہی بنی ودا ہوں دی بہی بنی ودا اچھا خچر وچ اتنی غیرت آئی کیا بات کیا بات کیا بات خچر وچ ایڈی غیرت ہووے تے مسلم
مسلمان ہے تے غیرت نہ ہوئے وہ ساڈے کولو بازی جانور گھن ویسن اون دے کول بہتری وے اج بھی پاک نبی دی ذات پاک دی ختم نبوت کو من ونیوں آکھ دیوں ساڈے نبی دے بعد قیامت تونی بیا کوئی نبی کہیں نہیں بندے تا بندے جانور بھی من گن محمد اللہ دے آخری نبی نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، نعرہ حیدری۔ اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا آقا کریم علیہ الصلوۃ و تسلیم کی ذات اقدس آپ اللہ کریم کی ذات پاک دے آخری نبی جلے تعالی میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم کی ذات پاک اللہ رب العزت کی ذات پاک نے جڑا آخرت کا تاج پوائے نا کوئی ہی وجہ واسطے پوائے کہ محبوب تواڈے بعد ہن بھی کوئی سونا کہے اور جلے محبوب تواڈے بعد بھی کوئی حسین کہے یا کوئی سونا کہے ہن میں خدا دی ذات پاک نہیں چاہتا ہوں قیامت تک میں خدا دی ذات پاک نبوت کا سلسلہ چلاواں حسن دی انتہا بھی تواڈے اوتے ہے تے نبوت دی انتہا سبحان اللہ نبی صحیح دی ذات پاک تا آپ سونے ہیں ان کے اندر کئی قسم دا کوئی شک ہے سارے صحیح بڑے سونے ہیں مگر حضرات علماء کرام اور اللہ رب العزت کی ذات پاک دا قرآن واضح طور پر اعلان کریں گے کہ اللہ دے جتنے نبی ہیں حضرت سیدی بابا آدم علیہ السلام دی ذات کو جنتے حضرت عیسیٰ روح اللہ سرکار تک جتنے بھی انبیاء کرام ہیں جماعت اہل سنت عقیدہ ہے سارے نبی سونے سارے نبی سونے مگر قرآن مجید ہے یوسف صحیح سونے ہیں مگر ایک لفظ آدھے آپ ڈاڑھے سونے ہیں اور آقا صحیح دی پاک بارگاہ میں حضرات صحابہ کرام دا مجمع لگا پہ اور سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک نے ارشاد فرمایا صحابہ جی یا رسول اللہ آپ نے فرمایا جنن بھی کوئی چیز میں مصطفیٰ دی ذات پاک کو تو سب پوچھا کرو نا تو سب بلا جھجک میرے کو سوال کیتا کرو میں مصطفیٰ کریم دی ذات پاک تو کو تسلی بخش جواب دے سکتا ارے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین دی ذات مبارکہ جلے سائیں دی پاک بارگاہ وچ آتے جیڑا کچھ بھی سوال کرے نا والخندہ پیشانی دے نال آقا دی ذات پاک آپ متھے دے تے تریڈی نہ پیندیاں آپ متھے تے وٹ نہ پیندیاں سرکار دی ذات پاک مسکران دے اپنے غلامہ کو یہ جواب دے نا صحابہ کرام فرمیندن وال ساکو کہیں بے دروازے دے پچھن دی گنجائش تسلی بخش اگر جواب کہیں کو ملے تو محمد سے صحابہ صحابہ کرام آقا سیدی پاک بارگاہ وچ تشریف فرما تو آقا سیدی پاک بارگاہ چار کہندے یا رسول اللہ گستاخی نہ تھی وے ادب کو بھی ملوز خاطر رکھتے ہیں اور توری خدمت چار کرنے اساں سنی بیٹھے ہیں کہ یوسف سہی ڈاڑے سونے ہیں تے اساں تو کو دے بیٹھے ہیں سرے کے جادن گھاٹ دا تو سہی کہے آج ایک وضاحت تک کرو چاہ آج ایک گال دے دسو چاہ آقا دی ذات پاک نے فرمایا کیا پوچھنا چاہندے وے عرض کرنے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوسف ڈاڑھے سونے یعنی یا تساں ڈاڑھے سونے کیونکہ یوسف صحیح کو تا لوگیں ڈٹھا نا ایک روایت جاندے جلے یوسف علیہ السلام آپ بازارے جو ٹورے نا منہ دے کپڑا پا دے ٹور دیاں سبحان اللہ آپ فرمیندن جلے یوسف علیہ السلام آپ ٹور دیاں تا کئی کہ میں نے رات کو اکثر سفر کریں دیاں آپ فرمیندن جڑا میں کو دے دے دا ان دی عمل اکھی سلامت نہیں دانیاں اکھی نکل پوندیاں اللہ دی ذات پاک نے اتنا سونا حسن عطا فرمایا ہے مگر یوسف علیہ السلام ڈاڑے سونے ہیں آقا کریم دی پاک بارگاہ وچ عرض کرن یا رسول اللہ یوسف ڈاڑے سونے اساں جے تو کو دے دے بیٹھے ہیں یا رسول اللہ حسن تا تواڈا ہی گھٹ کہے نہیں مگر انہاں کو تا جنا ڈٹھے ڈٹھے اساں دا اپنی اکھ نال تو کو دے دے بیٹھے ہیں اج ایک چیز دی وضاحت کرو چا یوسف ڈاڑے سونے ہیں یا تساں ڈاڑے سونے ہی وے ہن میرے سائیں جڑا لفظ دتے نا پاک لوگ آئے بیٹھے سونے لوگ آئے بیٹھے وڈیاں دی اولاداں آئیاں بیٹھے اے میں قدمہ پاکاں جو برکت حاصل کر دے تو کو دیندا پیاں آقا کریم دی ذات پاک نے فرمایا ہندی وضاحت کراں یوسف ڈاڑے سونے یا میں انہاں کے جیا سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک نے فرمایا یوسف صبیح
आना मलीहुन सुभान अल्लाह सुभान अल्लाह हाय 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 यूसुफ सबीहुन आना मलीहुन हुन मैं त्रीजी दफा वाल सुने सा वाली दा सरे के तर्जुमा करे सा वाल तो कुछ चस चवे सा वाल मदीने रले जुल सुभान आका दी आते पाक फरमा यूसुफ सबीहुन आना मलीहुन होनी दा तर्जुमा सुनो सरकार दी आते पाक फरमा यूसुफ दा हुस्न मिठा है क्या बात मेरा हुस्न सलून है क्या बात सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह यूसुफ दा हुस्न मिठा मेरा हुस्न सलूना हुन जले तुहाडे मेरे मुस्तफा करीम दी जाते पाक ने फरमाया कि यूसुफ दा हुस्न मिठा मेरा हुस्न सलूना ए मिठा यूसुफ दा हुस्न क्यों है ते सलूना साडे नबी दा हुस्न क्यों है सुभान अल्लाह आजकल मौसम थी वदे डाढमदा इवें बारू जुलसूं मिठाई वाली दुकान दे उत्ते 5-6 किलो मिठाई दा आर्डर देसूं भले एक एक बंदा किलो किलो दा चख गिने ताको पीरा मौलवी खावें ता खावें असां दा सिर्फ बड़े चला के भाई तो है कि मौलवी खावें दा खावें असां दा सिर्फ चखसूं अल्लाह दी कसम है असां सिर्फ खत्म पढ़न दे वते होने सुन्नत जिंदा तुसां कीती वते ते हुन जेले बंदा मिठे दा आर्डर देंदे ना अल्लाह दी कसम है बंदा जेडाई गुत्ती मारे जेडाई जंप मारे पा खन खांदे वे 3 पा जितना नहीं पहुंचता वो काका किलो दा आर्डर दीते ते पा खन चक्की बैठे 2 दाने चक्की बैठे ते हुन क्यों नहीं खांदा आदे काका हां मली गे रूह राज गे ही को काका नवा नवा होटल बना खड़े जरिए में जरिए दाल दा आर्डर दा देऊं चा आदे चलो दाल ही खाऊं चा वाला दे चलो दाल नहीं से करने दे बोटी छोटी दा आर्डर दो चलो किलो खन ओ ही खाऊं चा वाल ओ किलो खन बोटी खांदे चा वाला दे चलो चलो मछली दा हाय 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 मछली दा खाऊं चा वाल किलो खन मछली दी सुन्नत जिंदा कर में दे ओए पा मिठा खा दे रूह राज गए सलून दाली चक चोड़ी सलून बोटी चक चोड़ी सलून मच्छी चक छोड़िए हुन तेरा दिल क्यों नहीं प्यारा जा आदे कमाल है यार ओए मिठे कोलू रूह राज में दे सलून कोलू रूह चू कहनी में रजदा ना बंदा रजदे ना बंदा अकदे ओए मिठे दी निस्बत यूसुफ नाल सलून दी निस्बत आमना दे नाल ओए जिवें बंदा मिठा खावे पर रूह नहीं करेगा सलून चक्की रखे रूह रजदा नहीं जाए एक दफा यूसुफ को मिठा है वल 6 महीने वाल कहना मिठाई जाए एक दफा मेरे नबी को मिठाई वाल जहां में कहीं भी नारे तकबीर नारे रिसाला नारे खिलाफा नारे हैदरी अज़मत मुस्तफा मकाम मुस्तफा वास्ते तुहाडे मेरे मुस्तफा करीम दी जाते पाक आप डाढे सोहणे हैं आका करीम दी जाते पाक ना आप इतने जो सोहणे हैं ना कि जय वाल एक दफा मेरे साईं को डिठे ना अल्लाह दी कसम है वाल अपनी जुबान विचों कैसे कैसे जुमले अला लीते ने आका दी जाते पाक ना एक मरा पहाड़ा दे दामन दे अंदर ना खड़े ऊंट चरे दे खड़े क्या बकरियां चरे दे खड़े और बकरियां चरे दे खड़े नबी दे सामने एक बंदा आया ओई में दूर वदाई ते ऊंट दे उत्ते चढ़ा आंदाई ते ऊंट को गिदी आंदाई ते आका दी जाते पाक दे में चेहरा जो तकोस ना सही अध खड़े हैं ते कल्ले खड़े हैं काले पहाड़ सही अध एडे सोहणे हुन काले पहाड़ों में ते सही आधे खड़े होवे दसाओ दसाई वाल सोहना केड़ा लगदा खड़ा हो ओ पूरी वादी सोहनी बनी खड़ी हो सी कि मेरे विच आज आमना दे लाल तशरीफ फरमाए आका दी ते पाकी में खड़े ते आप अपने चेहरे मुबारक दे मुस्कुराहट रखी खड़े मैं सदके थी वणा मुस्तफा करीम दी जाते पाक दे चेहरे मुबारक तो हुन ओ बंदा ही नेड़े थी ना ते दिल च वदा दे एडा सोहना है खड़ा कल्ला है मैं जब तक वन्या ना नेड़े शाला करे खड़ा रहे राज के देख तक इंसान ये केड़ा सोना इवें नेड़े नेड़े थींदा है ते इवें आधा है शाला करे खड़ा रहे शाला करे खड़ा रहे शाला करे खड़ा रहे यानी में सरकार दिया ते पाक दे करीब पहुंचे ना या का करीब दा पाक दा चेहरा दी डिटेस ना ओ जिदे वेंदा पिया ओही हर शय भूल गई है जिदो आंदा पिया सारी थकावट लह गई है इवें सरकार दा चेहरा तकते टिक टिकी बात सरकार दिया ते पाक दा चेहरा जो तकेंदा खड़े ना आका करिया ते पाक दा चेहरा तकेंदे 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 और नबी दा रो पई आखिर आका करिया ते पाक दी इतनी ताकत आई कहंदी जुर्रत आई जेड़ा सही दे सामने बोले आला हजरत अजीमुल बरकत अशा इमाम अहमद रजा खान फासिल बरेली सरकार फरमाते हैं तेरे आगे हैं यूं दबे लचे फसहा अरब के बड़े बड़े यूं समझे कि मुंह में ज़बान नहीं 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 जिसमें जो
آپ سیدی حدیث رسول دا مفہوم ہے وانو سر تو بر روب اللہ نے فرمایا محبوب کہیں دی مدد کرے سا ڈنڈیا نال کہیں دا روب ہوسی تلوارا نال کہیں دا روب ہوسی مال نال محبوب میں خدا دی ذات پاک توانی مدد کرے سا روب نال توانا نا جتھا آوے سی نا اتھا ہی توانا روب آقا دی ذات پاک دے سامنے کی دی جورت ہونی میں سرکار دی ذات پاک دے سامنے کھڑے تے دل وچ کھڑا دے ہے ڈاڈھا سونا تے یہ بولے آدھا ہائے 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 میرے نال کلام کرے آدھا چلو میرے کو پتہ لگ بنیا جے دکھانے چیڑا سونا لگ دے بولے دا کیڑا سونا ہے حبیب سرکار دی مدینہ صلی اللہ علیہ وسلم کو دے دے گلے ہن ایڈو تے سائیں نبی آ آقا کریم ذات پاک فرمایا ہے بندہ بولے دا نہیں میرا روپ اتنا ہے نبی سے خود بول پے ہن توجہ کرا کیا بولے صحیح فرمایا اوئے اٹھ وچے نے کیا اٹھ وچے نے ہن دل وچ پیا دے وکے دا تھا تواڈے اوتوں ہی کھڑے ہیں تے اساں ہن تواڈے اوتوں وکوں تے تساں ساڈے اٹھ دا نہ کھڑیا دے وے کہ اے وچے نے تواڈے اوتوں تا اساں وک چکے ہیں ساڈا اٹھ کیا حیثیت رکھ دے اساں ہی تواڈے تو قربان ساڈا مال ہی تواڈے تو قربان آقا کریم ذات پاک نے فرمایا اٹھ تیرا بڑا پیارا ہے خوبصورت ہے میرے کو پسند آ گئے وچے نے آدھے ویچن دی صلاح تا کہنا ہے اگر تو ساں آدھے وے جاتا چلو وچے نہ جا میرے سائیں دی ذات پاک دا جملہ سنا ہے آقا دی ذات پاک میں جڑے گھر ٹورا نا میں ہی ارادے نال کہنی آیا میں رستے وچ ویساں کہیں نال سودا وٹے کرے ساں کہیں دا مال گن ساں آقا فرمایا ول تیرا اٹھ میرے کو پسند آ گئے تو میرے کو اٹھ دے جا ول میرے گھر سویرے آویں ول قیمت اتھوں گن ونے سریکی جی دا مانا تھیندے جڑا اے لین دین ہوندے نا اے ہوندے ادھار والا تو ہن دے جا ول گھر آویں کو اپنی پہ گئی اللہ دی قسم وڈے سیاڑے میں اللہ دی قسم تواڈے جو میگنیٹ وڈا سارا ودے میں آ گئی میں دور بیٹھا رہا تھوڑا مکنا دی ہر شے میرے کو چھک دے ہیں یہ مانا رولے ڈھے سارے پہ ودے ایک دفعہ ادھار دے وڑ دی دے وال نہ ملسی نہ ادھار وہی نو موئی آقا دی ذات پاک فرمانے دھوکے نال مال نہ گنائے خدا رزق پورا یہ سائیں ادھار دا کیوں کی دے نبی سائیں دسنا چاہتے ہیں اگر میں محمد ادھار دا سودا نہ گیتا میری امت کو ادھار دے من گنر دا پتہ یہ آقا دی ذات پاک ایک اصول قائم کریں دے بیان نبی دے ہر کم میں جی حکمت ہے صحیح کہنا کھامے نہ اگر نہ کھامے نہ سکو کھامن دا پتہ صحیح کہنا پیمے نہ سکو پیمن دا پتہ کی میں چلیا آقا دی ذات پاک رشتہ داراں نال معاملات سلوک نبھاون نہ سکو کی میں پتہ چلیا میرے آقا کریم ذات پاک دے ہر کام میں صحیح بلا ادھار دے محتاج ادھار نبی دے قدمہ دی محتاج ہے سونا میرا ہی بزنس ہے تو سمپرکت اللہ ہاتھ لاؤ چاہ دنیا لین تین کی تھی رکھ ایک بندہ خدا دی قسم دھوکھا دے دے پورے بندے اندر تے یقین بندے دا پٹیج میں نہ یقین پٹوائے کرو برباد دے پہ خوار دے پہ اللہ دی قسم جتنا کچھ ہستیوں میں اتنا کچھ لین دین کر گیتا کرو یہ سکھا ہی وے او نہ ہوئے زیادی کو تمبن لگا دے ول پیچھو سارا بھروسہ دے یقین ہی مکا بڑے بڑے رولے پہ بدن ان تو کو کیا نہ تھا ایک ایک گال تو بڑا تھا دیہات وچ بیٹھا ہوں دا وصل چھیل پاواں سارے شہر والے وے سیانے دا ہی وے سارے دی وضاحت اور میں کی نہیں کرا سارا کچھ تو سنجان دے مگر آقا دی ذات پاک ادھار دے اتے اٹھ گیتا میں صدقے تھی ونجا ہوں نبی سے ذات پاک دے سبحان اٹھ حوالے چکیتا اٹھ نبی سے کو جڑی تو سودا شودا طے تھی گیا قیمت شیمت طے تھی گئی یہ اٹھ نبی سے کو دی تو واپس ویندا پہ توجہ جلے واپس ویندا پہ نا رستے چ جوان کھڑائی جدا قد چھوٹا جیا ہے ہائے ہائے جوان وڈا جوان ہے میں جوان جلے ڈٹھے ہوں بندے کو سٹیا فرما ہوں ہی تھوں ٹپیں ایتھوں لنگیں ایتھوں گزریں تیرے کول اٹھ آئی کہیں دا ادھارا کی دی وداویں دی ہے موکے کوئی نہیں موکے کہیں رستے چ کھاس کی دی موکے کہنا موکے ایڈا لمبا سفر کی دی ودیں جنگل چ وداویں ایڈا سارا رستے تیرے کی دیں اٹھ مار تے نہیں گیا ہلاک تے نہیں تھی گیا موکے کہنا موکے ول کیڑے کی تھے موکے جوان ہاں تیرا دا قد میں چھوٹا ہے میں جے کو ڈٹھیاں نہ دل ہی ڈٹھیاں نہ اٹھی ڈٹھی جی اگر تائیں ہوں جوان کو ڈٹھا چا پتہ نہیں تیرے نال کیا بن سی آپ دل سوچا آپ فرمایا سا ہوں ویلے تک آنکھ ہی کہنا کھولی آئی جب تک ہوں یار دا جلوہ کہنا ڈٹھا آپ میں چپ کر دے کھا گیا آپ میں اٹھوں نہ کو ڈٹھیا نے انہاں کے جیا فرمایا نقدی ڈٹھے یا ادھار دے ڈٹھے ہائے ہائے نقدی ڈٹھے یا ادھار دے کو کیا دے
بھائی زبان ہے تو جڑا نقدی کام کرے وہ کیا ہے نقد تے جڑا ادھار دے ادھار اس طرح کی چیز ہے اچھا آکے ادھار دے دیتی ہیں فرمایا جان دے ہوں مجھے کہنا مجھے ادھار دے اٹھ دیتی ہیں جان دے ہی کہنے مجھے کہنے مجھے کوئی لکھ پاڑے مجھے وہی کہنے مجھے کہیں ضمانت دیتی ہے مجھے وہی کہنے وہاں کے وال دے نام دا پتہ ہی انہوں نے کہنا فرماؤں دے گھر دا پتہ ہی انہوں نے کہنا بھولا دے بھولا مجھے وہ کی میں فرماؤں اٹھ دیتی ہیں نہ نام دا پتہ ہے نہ گھر دا پتہ ہے نہ وستی دا پتہ ہے نہ قوم دا پتہ ہے نہ لکھ پاڑے نہ ضمانت ہے نہ انگوٹھے نہ ریکارڈنگ ہے نہ کوئی پرمٹ ہے نہ کوئی اسٹامپ کوئی کیڑی بنیاد دے سودا کی تھی ہون توجہ کرائے آدھے ہوئے ہوں دے کو لوگ کش ہے کہنی میں پوچھی وہ سونا ہی اتنا ہی بلا دھوکہ دے دے وہ جیڑے سون ہی ہوں میں بلا بنی نے نہ دھوکہ وہاں کیا چھو وہاں کیا آگے نے سویرے آمیں دے بار میرے گھروں والا نقدی کہنے بنے آپ ہمیں گھر سو جلے تو دے گھر کو جان دا کہنے اگر وہ تو دے گھر بنے پوچھدا دے اگر وہ گھر جنت ٹکرے بلدہ سا تو کہندے اگر اسے ثبوتی دا کہیں نہیں وہاں کے جوان ہیں تو سیانا ملاقات تیری میری پہلی ہے پر بندہ تو ٹھیک ہے رستہ میں کو ٹھیک لئی میں کو تائیں نصیحت ٹھیک کی تھی وہاں کے چلو والی یہ گال اس کرنا چاہتے جیا وہاں کے بل ہون کیا کرا فرما ہون دا اٹھ دی دیا نا فرما ہی تھائیں کھڑا ہو سی حالی انہی میں دا جڑا جلدی وہ تیرے اٹھ کو رجا کے ویسی منی یہ گال پوچھی اگر میں سویرے توارے گھر آما تو سا نہ ٹکرو میں بل کے نکل پوچھا فرما چلو پوچھا نا ونی جو صحیح نا اٹھ بیٹھا کہیں نہیں چردہ کہیں نہیں کھڑا سائیں دا چہرہ تک کی ہائے اٹھ ہی میرے سائیں دا دیوانا میں سائیں دا چہرہ تک کی کھڑے تو میں سائیں دے کول روپ اتنا ہی میں بولیا آدھے سونا میں جو سویرے توارے گھر آما تو تو سا نہ ٹکرو میں بل کہیں دیا کو پوچھا کہنے کول انسان ثبوتی دا کہیں نہیں پروفی دا کہیں نہیں میرے آقا فرمائے میں نہ ہو سا میرا یار صدیق دا ہو میرا یار صدیق اکبر ہو صدیق اکبر سے نہ سنتے توڑ پہنچ گئے سونا پوچھے انہاں کی چیئے فرمائے کیا کہنے فرمائے کہنے میرا یار صدیق ہو سی انہیں کو پوچھے آپ فرمائے گال سونا اگر وہی نہ ٹکرے والا کیا بات گال تو ونیاما نہ نہیں کہیں کیونکہ آپ مل پیا تھا ٹھیک ہے نا منشی بیٹھا ہو سی وہ پورو تو بیٹھی کہ اگر منشی نہ ہو یا زیادہ والی میں چکر لے سکر صحیح دا فرمان ہے پسینہ سکن تو پہلے مزدوری لے جوڑی کرو ہون پسینہ سک کے دا آمن ونجل جو کرتی کرے نہ پسینہ سک سی نہ مزدوری تے سالے چوکے تھے بدے روا بھی دا ہوئے ٹکر غریبہ دا خون پی پی تے حج پڑھو پیر بھلے شاہ صاحب بیٹے روندے آپ بیٹے فرمائے نا حج بھی کیتی جانا ہے تے لو بھی پیتی جانا ہے تھاکے باپ یتیم ماتا تے پاج مسیتی جانا ہے کھاڑی بھیڑ دا حق بیٹھا ہوئے بیٹا پہلی صفحے 10 بھی پڑھ دا بیٹا اللہ ناتا حج بھی کیتی جانا ہے لو بھی پیتی جانا ہے کھاکے مال یتیم ماندہ تے پاج مسیتی جانا ہے چھری نہ پھیری نفسان دے تے دمبے کیتی جانا ہے پھٹ دلان دے سیندہ نہیں تے ٹوپیاں سیتی جانا ہے فرض بھولائی بیٹھا ہے تے نفلان نیتی جانا ہے دل پاک حجرے ویچ بھری پلیتی جانا ہے کوئی نہ بھلے شان دس اے کے کیتی جانا ہے سبحان اللہ سبحان اللہ ارے کہیں کو دھوکہ نہ دے کہیں کو دھوکہ ان کو دھوکہ نہیں بری تا اپنے آپ کو دھوکہ ان دا ٹکر بند نہیں لگی تا اپنے آپ دا ٹکر بند اگر وہ نہ بیٹھے انہیں دوال فرماؤں کے لیکن پوچھیں فرمایا کچھ نہیں آدھے کبڑی دے شبڑی دے نہیں والا من پوچھیں یہ بندہ وال پہنچ گئے سونا میں منیا تورا یار صدیق اکبر نہ بیٹھا ہوئے وال میں کہنے کو لوگ انسان صحیح فرمایا میرا یار ہو سی جندنا عمر ہو سی عمر بن خطاب بڑا ترکڑا جوان محمد الرسول اللہ والذین معاہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا
ایڈا ترکڑا جوان آئی 36 لاکھ ایک روایت جاندے، بئی روایت جاندے 32 لاکھ، بئی روایت جاندے 28 با اختلاف روایت دا اختلاف ہوندے پیا۔ آپ اتنے لاکھ مربع میل دے امیر المؤمنین رات کو گشت کرے دیا، بھیس بدلا دے، کپڑے بدلا دے، وردی بدلا دے، علاقے میں چکر لے دیا۔ آپ ایک دیوانا دین لاندہ بھی آئی دے، ایک ملک شام دے رستے والے پاسے آپ گشت بدے کرے دیا، ایک عورت سامنے آ گئی۔ عورت کو ڈٹھوں نے بڑی حسین و جمیل عورت ہے، آپ ڈٹھا زیور پاتی ودیے، زیور نہ لڈی ودیے۔ آپ عورت کو روکتے فرمایا جی تو آندھی پئی ہے شام ملک ہے، تو شامی جو آندھی پئی وہاں کہ میں جی شامی عورت ہاں۔ آپ فرمایا کون ہے تیرے رلے؟ وہاں کہ کلی ہاں۔ آپ فرمایا تے کو ڈر کہیں نہیں؟ وہاں کہ کیڑی شاید ہے؟ آپ فرمایا ایک تو حسین و جمیل ہے، مطلب تیری کوئی عزت لوٹ گئی نے، بیا تو زیور ڈھیسارے پاتی ودیے، مطلب کوئی تیرے زیور لا آگی نے، تے کو ڈر کہنا ہی؟ وہاں کہ کی ہاں ڈر ہے؟ عمر مر گئے؟ سمجھو نا عمر مر گئے، جڑا کہنے بیٹھا بولے کہ رولا ہی وے آج تک عمر مر گئے۔ آپ نے فرمایا عمر ہے؟ آپ فرمایا عمر دے ہونے کہیں دی جرت کوئی عزت لٹے، عمر دے ہونے کہیں دی جرت کوئی سارا مال لٹے۔ آپ نے فرمایا تے کو عمر دا پتہ ہے؟ کیونکہ جی پتہ ہے۔ آپ فرمایا کی میں سننے دی؟ آپ فرمایا تو نے پہلی ملاقات ہے۔ آپ فرمایا کی میں سننا نہیں؟ ہن توجہ نال سنائے، دل دی تختی تے نکائے ٹرتے پھردے میں کو دعا نہیں وائے۔ آپ فرمایا میں کو پتہ ہے 36 لاکھ مربع میل دی خلافت وچ کئی غیر دی جرت کہیں نہیں کوئی غیر نال بلواوے، اگر بلوا سکتے تو صرف عمر بلوا سکتے تو۔ علامہ ڈاکٹر اقبال سرکار بیٹا فرمیندے نکل کے صحرا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا۔ سبحان اللہ، سبحان اللہ، ترے بھائی سبحان اللہ، ایک گاڑی ایک گڈی بلا نعرہ تکبیر، چپ چپ، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری آئی بس نعرہ لگے۔ یہ تو بڑے چلاک میں کو ہے کانڈھا دودھ تو آپ ایک تو ترا ہیں ایک تو ترا اچھا پہلے میں آیا تو تھا اسا مولوی مینٹلی مولوی راجین تو نہ جلے مرضی آیا ہوتے سارے ہوتے سب ہوئے تھوڑے کو پوچھنے والا کوئی قریب لوگ اے بیٹا اچھا نہیں لگتا، یہ بہتر نہیں ہوتا کہ ایسا وڈیاں کو انتظار کروں بس وہ جڑا ٹائم یہ کاکا سنگھ والوں میرے گریڑے دے ویدے پیا تو میں وال بئی جا دے ویدہ پیا رستے چ ملاقات تھائی وال کاکے آگا بھئی ہی ہفتے ہی میں ٹائم دے ہو چاہ وال جعفر پتر جڑا ہے ابا جی ہونا دا شگرد وال وسیب پیچھا سارا ہی کو وال اڈو کاکے ہی دے آئے ودے اڈو والے کاکے پوچھ اڈے گئے ودے والے سارا ہمون ونجن ہوندے پیا وال محبتاں ہوندیاں لوگاں دیا وال میں عرض کیتا میں کہ تساں شہر والے لوگ ہی وے تے شہر والے لوگ ٹائم دے بڑے پابند ہوندے انشاءاللہ اساں 2 تو 3 تک الحمدللہ میں 2 بجے آ گیا 3 تک اساں گئے شکر دے الحمدللہ تھوڑا لڈ سویلے تو سائیں موٹر سائیکل دے وہ کوئی لڈا کرو جڑا چاہے ایک کرائے پانی نہ رلائے اللہ دی عجیب ہے آج بابا میں ماڈل ڈاٹا کنٹرول کی تے میں جی جڑے کو آج تک کہنا میں جڑے ڈرم ڈٹھے تا پایا کہ جے میرے آج گال روک گئی تے مکسی ساری گال کرا ہے ہوا زیادہ بھر گنا ہے ڈرم ایک بھی زیادہ لوڈ پر پانی اچھا یہ تواڈی ہمت ہے اللہ دی قسم ہے جڑا تو جٹا نال نبھا ودے کرے لے کچھ تو سارا لیندے وے اچھا اے دیکھو بھائی گل سنو یہ واضح فرمان ہے نبی سے فرماتے ہیں من غشنا فلیس منا جڑا چیزاں چ ملاوٹ کرے میری امت وچ آخری گل کھیر کون لیندے جانور کیڑا کیڑا منج گاں بھیڑ بکری ڈچ یہ جانور دودھ والے حلال ہیں نا حلال ہیں نا پھر حلال اچھا جلے کھیر ڈوہینے ہیں ویلے ملاوٹ تک ہے پانی در حلال ہے اچھا ڈھانڈا ملاوٹ نہیں وے کرے نا جانور ملاوٹ نہیں وے کرے دا اچھا جانور ملاوٹ والا نہیں وے دیندا سارے وصل چھلا
داڑھی جٹ رکھی بیٹھے تسبیح چاہتی بیٹھے وڈے ویلے والی نمازی پڑھی بیٹھے لعنت کھیرے حرام دے پیسے آسمی اولاد کو کھوے سے اولاد دے ڈاکا کہنا بنی پا آندے پا دے جا کلو آندے کلو دے جا ملاوٹ نہ کرے حلال کو حرام نہ کر اولاد حرام دی بانوے سے آنکھ واخر دعوانا الحمدللہ